حضرت عمر دا دور خلافت نا حضرت سعد نے ایویں جدو قادسیہ دے اندر ایک سال لڑائی چلدی رہی ایک سال جہاد دا میدان سرگرم رہا گئے نا اینا فارسیاں دے خلاف اینا ایرانیاں دے خلاف جہاد ہو رہا ہے نا ایویں قادسیہ دے میدان چو فارغ ہو کر کے دجلہ دے کنارے تے پہنچ دے نا ہن دریائے دجلہ ادھر فارسی قوم اگے اگے حضرت سعد بن ابی وقاص تے لشکر پیچھے پیچھے سبحان اللہ حضرت سعد بن ابی وقاص ان دنوں دے اندر اتنے زیادہ بیمار نے اتنے زیادہ بیمار کے چل نہیں سکدے ٹر نہیں سکدے سٹریچر تے لیٹے ہویا اسلامی لشکر دی قیادت فرما رہے نے یہ سن اسلام دے عظیم جرنیل سٹریچر تے ہیں اللہ اکبر اسلامی لشکر دی قیادت نال نال انہاں دا سٹریچر جا رہا ہے ایویں دجلہ دے کنارے پہنچے فارسیاں نے جڑے پل بنائے ہوئے کشتیاں دے دریا عبور کر کے رسیاں وڈھ چھوڑیاں انہاں نوں اگ لگا چھوڑی پل ختم کر دیتے فارسی قوم سامنے کھڑی ہوئی نبی دے صحابہ انہاں دے سامنے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ ٹیلے تے اونچی جگہ تے چھڑے ہوئے اوتھے سٹریچر نو پچھوں اٹھایا ہویا اللہ اکبر کبیرہ حضرت سعد رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ اپنی زبانہ تے ترانہ جاری کر لو تے اپنے گھوڑے پانی اندر پا دیو پانی اندر دوڑا دیو حضرت جی کیویں پانی اندر دوڑائیے فرمایا تسی اپنی زبان تے جاری کرو نستعین باللہ اسی اللہ کو مدد منگنے آنا ونتوکل علیہ اور ساڈا بھروسہ بھی اللہ دی ذات ہے نا حسبنا اللہ ونعم الوکیل فرمایا ساڈے بھروسے اس اللہ دی ذات ہے اللہ ساڈا کارساز ہے اللہ سانو کافی ہے ساڈے بھروسے نو اللہ سونا توڑدا نہیں واللہ لا ینصرن اللہ ولا یظہرن دینہ ینخر من عدوہ ولا قوۃ الا باللہ العلی العظیم اللہ اکبر اللہ اللہ جدو اللہ کو مدد منگی حضرت عبد الرحمن میں دستے دی قیادت فرما دیا ہویا گھوڑا پانی اندر پانی آکھے نہیں جی حضور میں تو تہانو سلوٹ مارن واسطے بیٹھا وانا میرا کم میں ڈبونا لیکن حکم نہیں ہے نا تسی میری چھاتی تے گھوڑے دڑا دیا جاؤ تہانو کو دقت نہیں ہوئے گی کوئی پریشانی نہیں ہوئے گی چل دے آؤ میں تہاڈے واسطے سٹل ہویا ہویا رکیا ہویا میں نہ حضرت موسیٰ جی علیہ السلام واریاں آن اللہ فرمان موسیٰ جی آسا مارو رستے بندے چلے جان پانی رستہ بنا دے وے کندان دی شکل اختیار کر جاوے لیکن نبی دے صحابہ دیواری آوے آمینہ دلال دے پیارے جانشینہ دیواری آوے پانی نو حکم ہو جاوے کہ اگے پچھے نہیں ہونا ایتھے ساکت ہو جا اللہ اکبر کبیرہ بس پھر گھوڑے دوڑ دے ہوئے آ رہے نے نا دوڑ دے ہوئے درو فارسی ویک دل اپنی زبان اندر بولے کندن دیو آمدن آگے دیو آگے جن آگے پتہ نہیں کڑی مخلوق آگئی ہے نا اللہ نو تے پانی بھی نہیں ڈبوندا اللہ اکبر اللہ اللہ صحابہ دیئے نا کرامات نو ویک کر کے دشمنہ تے اسلام دی دھاک بیٹھ جاندی ہے نا اور شہران دے شہر حلقہ بگوشے اسلام ہو جاندے نے نا اسلام اندر آ جاندے بھی ہمارے اس چینل قاری یعقوب فیصل آبادی کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل کے آئیکن پر کلک کریں جزاک اللہ